اگاں ٹر وی پو، تھک گئی ہیں۔ او تھکی تاں میں ودی آں، ایسے تاں کوئی شک کوئی نہیں۔ توں مینوں ایہہ دس، توں جدے مینوں لئی جانا ایں، او بندے کیہو جئے ہوسن؟ ہیں؟ او میرے نال تعاون کریسن کہ نہ کریسن؟ پتہ او مینوں چنگا سمجھیسن کہ نہ سمجھیسن؟ ایہہ مینوں دس، ساری چکوٹ مینوں برادری دی تے لے کے گئی ایں۔ میں کوئی اعتراض کیتا اے؟ نہیں۔ کسے دال نال دتی اے، میں تاں وی ہس کے کھادی۔ کسے چٹنی نال دتی اے، تاں وی ہس کے کھادی۔ تیری پھپھی ولوں دال نال کھا کے آیا۔ گھر میں آکھیا انہاں دیسی ککڑ بنایا ہویا، تیرا بھرم رکھیا۔ بھرم رکھیا۔ تاں کی اے جے میرے پچھے تیرے نال کوئی کر وی لوے تے برداشت کر جاویں۔ کملیا، میں آہنی آں بھئی مینوں او مرچاں نال ہی کھوا چھوڑن، او گل نہیں کردی پئی۔ میں ایہہ آہنی آں بھئی اگلے مینوں چنگا جانسن، نہ جانسن۔ تینوں ہس ہس کے سارے ملسن۔ چلو ٹھیک۔ تاں سہی۔ چل۔ بجے۔ اگاں بھج آ توں۔ اگاں بھج آ۔ ہک منٹ، گل سن۔ آ ویکھیں نا، ہتھ جڑیندا پیا۔ ایہدی گل تاں سن لے، کی آ۔ او مینوں پتہ اے دا، تینوں آکھیا توں اگاں بھج آ۔ گل سن، اج ویکھیں نا، او روندا اے، اینوں کھول چھوڑ۔ کھول۔ تینوں ایہدی حقیقت دا پتہ اے، کھول چھڈاں۔ گل سن، او ویکھیں، آ ویکھ، آ ویکھ، آ دند ترٹ ویسن اوہدے۔ او یار، ترٹن دے اوہدے دند، ترٹ دیندا۔ ٹر آ، میں تینوں دساں۔ ٹر آ۔ او کیوں؟ اوئے، ایں جا یار۔ توں مینوں ایہہ دس، تینوں ایہہ لگدا اے نا بھئی ایہہ بالکل غریب اے؟ ہاں۔ مظلوم اے، ایہہ لگدا پیا نا؟ ہاں۔ تینوں حقیقت دا نہیں پتہ بھئی اس کی کیتا ہویا۔ اس کی کیتا ہویا؟ توں مینوں حقیقت دس۔ ایہہ ظالم انسان، ایہہ کسے نال پیار کردا۔ ہاں۔ تے اس دے پچھے سکے بھرا نوں مار چھڈیا۔ قاتل ای اے، قاتل ای۔ تے قاتلی دا احساس کوئی وی نہیں کردا، تے ایہہ ہو کے کھلو۔ چل اگاں توں۔ او جلدی کر لا، دوپہر نہیں بڑی آ گئی؟ کدے دوپہر آیا؟ میں آہنی آں بڑا دوپہر سوتا ہو گیا، بھئی صبر چا کر، ہن لگی ہوئی تے ہاں، میرے چار ہتھ ہن کونے، دو ہی ہتھ ہن۔ تینوں خیری مہری پتہ بھئی میرا کارڈ کھڑی گیا تے نادرا وچ ویلنا چ وی تاں واری آندی اے، اوتھے رش ہو جاندا اے۔ تے توں اجے تک آرام آرام نال لگی ہوئی۔ صرف آ پھوکا چا مار، اگ بل جاوے، میرے کول تے آ منٹاں وچ ہانڈی چ روٹی ہو جانی، میرے کول اگ ہی نہیں بلدی پئی۔ میں دس کی کراں؟ ہاں، توں کی کر، توں بیٹھی رہی کر تے اگ وی نہیں بلدی، تے سارا میں کرنا ہوندا۔ حقہ وی نوں بھکایا صبح ویلے۔ اگ بنے تے میں حقہ بھکاواں، تینوں حقے دی پئی ہوئی اے تے مینوں اگ دی پئی ہوئی اے۔ ہلا ہن میری سن لا، میں جاندا پیا شہر دفتر چ، نادرا چ، تینوں پتہ دوآ کارڈ بنواونا جا کے۔ ہن روٹی بعد اے ٹھڈی ہو جانی، مڑ توں نا مینوں تا کے دے، میرے کول اگ مڑ نہیں بلدی۔ روٹی واسطے جے بیٹھا رہوں تاں مڑ تے میں اپڑ گیا ہوں شہر۔ تے ہک گل ہور، جے واجد آوے نا، ہاں۔ اوہنوں آکھیں بھئی او جاوے ٹھیکے والی پاسے۔ اوتھے کجھ پیسے میں دے آیا تے کجھ لے آونے سوں۔ ہلا ٹھیک اے، میں آکھساں تے ہن دیکھو۔ روٹی ہن اگوں میں جا شہروں کھاساں، توں میں کھوا لئیے۔ تے حقہ ای میرے اندر تے بھکا رکھیں۔ بھکا رکھساں۔ او ٹری رہویں، تھے والے ٹری رہویں۔ تے میں کی تینوں آوارہ نظر آونی آں؟ بھئی تھے ٹری رہویں، گھر دا میں کدی وی نہیں کیتا، میں گلیاں ہی تے لبھدی آں۔ مینوں پتہ جیہڑا توں گھر دا کرے نہیں تے ڈھور بھکھے نہ مر جاویں نا۔ ڈھور مینوں نہ کرنی پا۔ گھر دا وی کرو تے ساریاں نوکریاں تے وتاں وی مکالا میرا ہی اے۔ میں کجھ نہیں مکریندی۔ توبہ اے اس بندے والی تاں۔ اوئے ہوئے، شکر اے مک گیا اے عذاب کھاتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ توں تریے دن دی لگی ہوئی، ہلدی تیرے کول مٹی نہیں صحیح ہو گئی، ہاں؟ والی کی کراں، ایہہ کیہڑی سوکھی اے؟ ایہہ وی تیری گل صحیح اے، بے کم بڑا اوکھا۔ ہلا میں تیرے ول آئی ہاں، ہک نکا جیہا کم اے۔ نکا جیہا کیوں، وڈا سارا دس، میں او کر دیساں۔ تیرے نال میں گل کرنی، پر وعدہ کر مینوں، کسے نوں گل نہ کرسیں، کسے نوں نہ دسیسیں اس گل دے بارے۔ توں مینوں دس، اگے میں تیری گلاں دسینی آں۔ پکا وعدہ؟ ٹھیک ہو گیا۔ میں نا ہک بندے نال ملاقات کرنی اے، تیرے گھر صرف 10 منٹ ملاقات کرنی اے۔ کیہڑا بندہ اے، مینوں تاں دس۔ کوئی سندا تے نہیں، کوئی بندہ ویکھ تک لوے، کداں دے وی کن ہوندے ہن۔ میرا دیر نہیں، واجد، اوہنوں ملنا۔ اچھا۔ ہاں۔ میرا دیر اے، بہوں چنگا، میرے نال بہوں پیار کردا اے۔ تینوں پتہ اے، میں اوہدے پچھے ہی اس موٹے بم نال شادی کیتی اے۔ ہک تاں اوہدے نال شادی کر کے میں پھس گئی ہاں۔ صرف بہوں کوڑا ای، اللہ دی قسم اے۔ ہک تاں ہے سڈا جیہا ای، تے ادوں اڑبمبا ای۔ خیر ہے جی، ہو جاوے۔ اچھا، میری گل سن۔ دیر پچھے گزارا کردی آنی آں، صرف اوہدی آس تے۔ میں کی کسے نوں پتہ نہ لگے، پتہ لگ گیا نا، انہاں اگلے میری چٹنی بنا چھڈنی ہے۔ میں تینوں پیا آہدی آں وی کسے نہ دسیں، میں کسے نوں کیوں دسنا؟ میں تے آپ لکدی ودی، کہ جیہڑا بندہ کانا ہووے، اوہ آپ بندہ لکدا ودا ہوندا ہے۔ چلو ٹھیک ہے، جا مڑ ہے۔ مڑ لے کے آئی ہونے، ٹھیک ہو گیا۔ میں جی۔ گھر کوئی وی کوئی نہیں؟ کوئی نہیں۔ چل ٹھیک ہے، میں آئی۔ جلدی آویں، بڑیاں ملنیاں آندیاں پئیاں تیریاں۔ او پی لا ہن، نخرے کریندی کھلوتی ایں۔ پی لا پانی ہن۔ اگے تاں بھلا کی ہویا ودا، کہیں نوں ویہندا ودا؟ دعا، سمرن کدے؟ کیوں پچھنا توں اوہدا؟ تینوں بھین دا حیا کوئی نہیں؟ کیہڑی، کی ہویا؟ سمرن دا، سمرن، سمرن لگی رہندی اے۔ او توں اونج اس پچھیا، بھرجائی گھر کوئی نہیں ودی۔ بھرجائی گھر کوئی نہیں ودی۔ کوئی ویکھ سوچ لو، او وی بھرا ہے تے توں وی بھرا ہے۔ انج گھر وچ نہیں کریندا، جویں توں جیہڑے کماں تے کی بنیا ہے؟ جیہڑے کماں تے لگا ودا نہیں، انہاں کماں توں کھلو رہو۔ کیہڑیاں کماں تے میں لگا ہویا؟ ایویں جو ہٹ کے تے۔ تینوں میں آہدی رہندی سمرن دا کھانا چھڈ۔ چگلاں نہ ماریاں کر۔ اپنے الزام لاویں نا تے باہرلیاں ڈھیلی کوئی نہیں۔ کوئی شرم نوں ہتھ مار، میں تیری بھین ہاں، میں تینوں سمجھائیندی پئی ہاں۔ تے میں تینوں سمجھیندا پیا ہوں، میں تینوں گل دساں۔ جے کتری اک وی گل باہر نکلی تے مار کے کھوہ دے وچ سٹ سٹساں۔ آ گئی سمجھ؟ تے الزام کسے تھیں دے بندے تے لا سٹساں۔ جو اوہدے نال کھلوتی آ تے میتھوں برداشت نہیں ہوئی۔ گل سمجھی یا مڑ سمجھاواں؟ ٹھیک ہے۔ سمجھ چ آ گئی؟ ہاں۔ جو ویکھیں اکھیں نوٹ لینیاں ای۔ ٹھیک ہے۔ مڑ گل کرسیں؟ نہیں بھلا۔ بھلا توں۔ کدے آیا ودا؟ میں تو گیلانی آ گیا، نہیں تے رولا بن جاسی۔ کجھ ویکھیا تکیا کر، توں جتھے کھلونی توں اوتھے آ جانا ہے۔ ویکھدا تکدا ہی ہاں، تینوں ہی ویکھدا تکدا ہاں میں۔ توں ویکھدا تکدا۔ تینوں میں سدیا، اٹھ کے اوہدے کول پئی رہی۔ تینوں کی او جاگدا پیا، میں نا۔ اچھا، آ جیہڑی سمران؟ ہاں جی۔ دوویں دیر بھرجائی ودے نلکے وچ۔ ہاں۔ بڑی گل ہے، بڑی گل ہے۔ شالا ایویں تہاڈا دیر بھرجائی دا پیار بنیا ہی رہوے۔ دعا کر۔ میں تاں دعا ہی کردا پیا، میرا نکڑا بھرا ہویو، لیکن جیویں ماحول چلدا پیا نا، دیر بھرجائی بندی کوئی نہیں۔ اللہ معاف۔ تے میں تاں شکر کرینا بھئی تینوں پتراں طرح لائی ودی۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، ایویں رہوے، کوئی نہ آکھیا کر، ہیں؟ جیہڑا کم ایہہ آکھے نا، کیتا کر، روٹی پانی دا خیال رکھیا کر ایہدا۔ میں خیال رکھدی ہاں، کیوں نہیں؟ بڑی گل، میں تاں خوش ہونا ایہہ گل۔ بہوں خیال رکھ۔ بڑی۔ تیرا کم ہو گیا؟ ہاں، ہو گیا۔ فیر توں ہو گیا ٹھیکے ول توں؟ او، مینوں دسنا یاد ہی کوئی گیا منہ۔ شاباش تیرا مت، میں تینوں آکھ وی گیا میں بھئی اوہنوں گھلیں۔ میرے ذہن وچوں ہی نکل گیا۔ تینوں میں آکھنا بھئی ٹھیکے ول جاویں، میرے ذہن وچوں، میں گھر دے کماں وچ بڑی رجھی رہی ہاں۔ ہن میں سارے بھانڈے شانڈے دھو کے رکھ کے پاک نہ کتے تھیں بھویں وگ گئی ہو، تیرے کام ہے۔ نہیں، گھرے رہی، گھرے رہی سارا دن۔ آ الزام نہ میرے تے لایا کر بھئی تھیں توں گھمدی ودی ہونی ہے۔ تے مڑ تیرا دماغ کی بند ہو گیا؟ میں تیرے ہک کم آکھیا، میں وی نوں کیتا۔ دیر بھرجائی نکی نکی کیتی رکھے کرو، پتہ نہیں۔ ایہدی شادی دی وی سوچ لا۔ تو ایہہ سوچ۔ نہیں، میں کوئی نہیں کرنی شادی۔ کوئی نہیں کرنی؟ نہیں۔ او کڑمیا ساری زندگی کوارا رہنا اے۔ میں کوارا ہی ٹھیک ہاں۔ ہلا مڑ ساری زندگی بڑے تے ذمہ چائی رکھیں، تے ایہدا خرچہ وی چائی رکھیں۔ میں ہن جاندا پیا، ٹکر پکا دئی۔ پکا پیا اندر سارا کجیا پیا، میں شکر اک وی او پکا پیا۔ ایہہ نوں آکھیا بھئی او وی کون پکا جا۔ میں تے روٹی دینی آں، صبر کر جا، بھئی روٹی توں بنا تیرا بھئی این تیرا دماغ گھلیا کھلا، ٹور نہ تے روٹی دیواں، ٹھڈا پانی وی دیواں۔ ہلا تے نہ پکایا کر، بھکھا ماریا کرے نہیں تے مہینے وی۔ او اگر ٹر کے وگ جاوے۔ کھا لے روٹی، کھا کے کر، تاں تے میں بھانڈے شانڈے دھو کے بیٹھی ہاں۔ اسے دا ڈھڈ بھری رکھی اسے دا۔ میرا کوئی نہ خیال کرے۔ بھئی میں مر جاساں۔ ہاں، لوئے، وے توں تاں نکل گیا ہے، ہن میں تیرے مگر روٹی لگی۔ شکر ہے، بچ گیا۔ نکل ہن، توں نکل ہن۔ ایہہ شادی دا بہوں رولا گھتیندا میرے نال، میں کوئی نہیں کرنی۔ توں نہ کریں شادی، میں کیہڑا تینوں کرن دینی، توں شادی کیتی نا تے میں تینوں قتل اونج ہی کر چھوڑنا۔ اس کولوں طلاق منگ کسے بہانے۔ کیوں ایہدے کولوں طلاق منگاں؟ ایہدی میری لڑائی تے ہوندی رہندی۔ کسے بہانے طلاق لینی ہے ایہدے کولوں، پر اس دینی کوئی نہیں مینوں طلاق۔ چلو کسے بہانے نا، حربہ مار۔ چوں جڑائی رکھدا، پر اس میں چھڑنا کوئی نہیں۔ چلو کر لیں۔ آ سمرو آ۔ آ گئی، آ گئی۔ کھوتا۔ ہاں۔ بئی توں کھوتا لایا نا ریڑھی تے جو کہ آلی بکیارے سٹ آونی۔ تے مڑ لایا کھوتا جا کے۔ تے کھلا کیوں ہے؟ تے او ادے بھلا پیا کھلا، او صحیح جا کے لایا۔ پہلاں چکا چھڈ، میں تاں ہور گل واسطے کھلا، میں ایویں سر کھاون لگ۔ کی کھپ پائی کھلوتا؟ شکر ہے، تینوں وی ٹائم لگ گیا۔ تینوں کی دساں عباس، جیہڑے ساڈے گھر پریشانیاں چلدیاں پئیاں۔ کی ہویا؟ دسن ویلے شرم آندی پئی۔ تے کی ہویا کی ہے؟ تینوں پتہ میں ہر گل تیرے نال شیئر کریندی ہاں، ہر گل میں تینوں دسیندی ہاں۔ ہن تے دسیسیں، مینوں تے پتہ لگسی نا کی ہویا تینوں۔ دسن ویلے شرم آندی پئی ہے۔ کیہڑے منہ نال تینوں دساں میں؟ اودوں آہندی وی پئی ہے، اے پریشانی ہے مینوں۔ تے دسن لگے تینوں شرم وی آندا پیا کہ دسیسیں تاں میں کوئی حل کڈھیساں۔ میرا بھرا نہیں واجد؟ ہاں۔ او اپنی بھرجائی سمرن، اوہدے نال طلاق آ۔ یا لعنتیا، وڈے بھرا دی سوانی نال طلاقات رکھی ودا ہویا۔ میں تاں آہنی آں، اس عورت دوواں بھراواں دے سر مرواونے۔ میں پریشان ہاں، اس بھراواں نوں مرا کے تے۔ تے توں اونوں سمجھا کیاں بھئی آکڑ میں اس کم توں کھلو رہا۔ نہیں میری گل منیندا، میں اونوں اگلے دے سمجھاون دی کوشش کیتی تے اس مینوں آکھیا، میں تینوں مار گھتنا، میں تینوں کھوہ سٹ گھتنا مار کے۔ بڑا ظالم بنیا کھلا بھئی اے۔ اس کم وچ واقعی اس بھرا مار چھڑنا۔ توں آہنا نا کہ میں لیٹ آئی ہاں، میں ٹینشن وچ ہاں، میں پریشان ہاں گھر دے حالات۔ ہلا توں پریشان نہ ہو، ایندا حل میں کوئی کڈھ لئی۔ چلو ٹھیک ہے۔ ہاں، تیرے دوویں بھرا بچا لے۔ ٹھیک ہے۔ توں نہ پریشان ہو، تے ٹائم نال آئی کرو۔ پر تینوں دس چھوڑے جیہڑی مینوں پریشانی آئی۔ تینوں وی دسیا بھئی توں پریشان نہ ہوئی کرو۔ چل ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے، مڑ کل آویں۔ ٹھیک ہو۔ یا ظالما، تیری دھوڑ پٹیوے، توں بھرا دے حق تے ڈاکا مریندا ودا۔ تے اتھوں وی رب پچھنا۔ سمرن نال آؤ۔ سمرن نال آئی۔ بکواس بند کر۔ میں کیہڑا بکواس کر لیا؟ او تیری سہیلی ہے، تیری دوست ہے، جو اس تینوں دس سٹیا تے تیرے گھر بہہ گیا تے ہٹ کے توں بکواس کرن لگی تے بنیاں تے۔ میں اونوں کیوں سہیلی بنایا ای، کوئی پتہ ای؟ مینوں کی پتہ؟ تیری وجہ توں بنایا ای۔ میری وجہ توں؟ ہاں، کیونکہ توں مینوں بہت چنگا لگدا۔ کی ہویا؟ کی ہے؟ میرا راز راز نہ رہیا نا، صرف گھر دے وچ تھیں پورے تینوں پتہ ہے۔ جے میں کسے دے منہ چوں گل سن لئی نا، تے مار کے ٹوٹے کر کے کماند دے سٹ سٹساں۔ آ گئی سمجھ؟ کتے کھا جاسن تینوں۔ اچھا، تے جیہڑا اگلے دن میرے گھر بیٹھا رہیا او؟ غلطی ہو گئی۔ غلطی ہو گئی؟ او تے سمرن مینوں آکھیا میری دوست ہے، تے میری دوست ہے، مینوں کی پتہ بھئی توں سپ ہے تے بے غیرت ہے توں۔ بے غیرت میں نہیں ہاں۔ توں بے غیرت ہے، جیہڑا اوندے نال ٹردا پیا ہے۔ میں کدوں دی تیرے پچھے ہاں۔ تینوں سمجھ ہی کوئی نہیں آندی پئی۔ میری اپنی لائف ہے تے میری اپنی زندگی ہے، جس نال دل کرے میں ٹراں۔ میں چاہواں نا، لائف بنا ہی سکدی ہاں۔ توں کی کرسی؟ میرے مٹھی تسی ہو دوویں۔ اچھا۔ اگر میں کھول دتی۔ توں مینوں بلیک میل کردی پئی۔ بلیک میل کردی پئی۔ نہیں، میں کوئی نہیں کر رہی ہاں۔ تیری سوچ توں ودھ میں ظالم ہاں، تے میں اپنے بھرا نوں نہیں نا معافی دے سکدا، تے توں میری کجھ وی نوں لگدی۔ ٹوٹے کر دیساں۔ کر ٹوٹے۔ زبان اپنی بند رکھیں۔ آ جیہڑی انگل ہے نا، اینوں تھلے کر۔ انگل نہ چاویں میرے تے۔ سمجھ آئی؟ جس دے پچھے میں لگ جاواں نا، جس میں اک شے ویکھ لواں نا، میں لینی ہے، او میں لے کے رہنی ہے، او میں خرید لینی ہے۔ تے میری راہ اگوں جیہڑا آوے نا، بھاویں او بھرا ہووے تے بھاویں کوئی ہووے، میں اونوں ہٹا دینا۔ توں مینوں نہیں ہٹا سکدا، زیادہ بکواس کرن دی لوڑ نہیں۔ بھولے چ نہ رہویں تے زبان اپنی بند رکھیں تے منہ۔ تے توں وی کدی سمرن دا نوں ہو سکدا۔ میں آکھیا توں میرا ہے تے توں میرا ہو کے رہسیں۔ سیوا تے سمرن مینوں کر سٹیا۔ نجمہ، کی ہویا؟ سمرن آئے ویکھ۔ نجمہ۔ تیرے پیر پئی دیندی آں۔ میری گل تے سن، کی ہویا؟ توں کیوں میرے پیر نہ پیندی؟ میں تیرے اگوں ہتھ جڑینی آں سمرن۔ واجد دا کھاڑا چھڈ دے۔ بھرا آپت وچ ہک بے نوں مار چھڑیسن، اگر میرے بھرا دوویں نوں پتہ لگ گیا تاں۔ نجمہ، توں کیوں پریشان ہونی؟ کسے نہیں پتہ لگدا۔ تے توں کیوں ایہو جیہاں گلاں کردی پئی؟ سمرن، توں اے کم چھڈ دے، تیرا دیر ہے او۔ مینوں پتہ ہے میرا دیر۔ میں پاگل نہیں ہاں۔ اک بہن ہو کے تیرے اگوں ہتھ جڑیندی پئی ہاں۔ نجمہ، توں نہ پریشان ہو، ایسی کوئی گل کوئی نہیں جو توں سوچدی پئی ہے، سمجھ آئی؟ تے پریشان نہ ہو، بالکل ٹھیک ہو جائے۔ کجھ وی نہیں ہوندا، کسے نوں نہیں پتہ لگدا۔ کی پتہ لگنا؟ جس ٹائم ساڈے چ کجھ ہوسی تے پتہ لگسی نا۔ واجد تاں کریندا نا، میں اوہنوں اگلے دن سمجھایا، میں نہ آہدا کسے نوں گل دسیں، میں تینوں مار کے کھوہے سٹ دے۔ واجد نوں میں سمجھا لیساں، توں چپ کر۔ ہن میں آپے ڈک لیساں، تینوں کوئی گل ہی نہیں کریندا۔ اس تیرے نال کیوں ایڈی اوکھی ہو کے گل کیتی ہے؟ میں اوہنوں سمجھایا، میں کہیا ہکے گھر چ رہ کے گند نہیں کریندا۔ تے گند کیہڑی شے دا؟ توں وی پاگل ہے، توں وی غلط غلط گلاں کیتی جانی بھئی اکو گھر چ رہ کے، کیہڑے کم ہوندے پئے نے ایتھے؟ کجھ ہوش وچ ہو نا، پاگل تاں نہ ہو گئی؟ سمرن، میں بچی نہیں ہاں، مینوں ساری سمجھ ہے، میں سارا ویکھدی کھلوتی ہاں۔ کی ویکھے؟ کی ویکھے؟ دس مینوں۔ بھئی تیرے تے واجد دے وچ کی چلدا پیا؟ کی چلدا پیا؟ کی ویکھے؟ اے نا، میری گل سن، اپنا نا منہ بند رکھ تے تھوڑا ٹھیک ہو کے اس گھر وچ رہو، جس گھر وچ رہنا چاہنے۔ بھلے دھمکیاں سارے دے لئیاں، میں نہیں ڈردی۔ تے نہ ڈردی؟ نہیں ڈردی میں۔ چلو، کوئی گل نہیں، نہ ڈر۔ جے زندہ رہنا چاہنی ہے تے چپ رہنا پوسی۔ جے میں حقیقت ساری ہن دسنی، اگر میں مرنا ہے نا میں تہاڈے ہتھوں، تے مینوں مار گھتو۔ اگر تہاڈے ہتھوں میری میں موت لکھی ہے نا، مینوں مار گھتو۔ میں ہن حقیقت تہاڈی دسے، سارے اپنا نا منہ بند رکھ۔ میں نہیں ڈردی ہن تہاڈے کول۔ میں تہاڈی سارے دے سامنے حقیقت لے کے آساں ہن میں۔ بس ہو گیا۔ زیادہ ہی نوں ودھی جاندی اگاں۔ میں شرافت تیری زبان بہت لمی ہو گئی ہے، تیرے قد نال۔ توں وی اپنی زبان ڈک کے رکھ۔ میری زبان ڈکی۔ زوری، توں سینہ زوری۔ زیادہ بکواس نہ کر، اپنا منہ بند۔ توں وی اپنی زبان تے لگام دے۔ او کی کھپ پائی ہوئی نے؟ بھلا میں تینوں دسینی۔ چپ کر، میں دسینی آں۔ جیہڑا توں دسنا، میں تے چانن کرینی آں۔ عباس جپے نال کھلیا میں ویکھیا اس نوں۔ تے ہن میریاں منتاں کرینی پئی بھئی کسے ناں نہ لویں۔ تے ساڈی گھر دی عزت تے بنیاں تے رلدی ودی ہے۔ کی توں آہدی پئی؟ نجمہ، ہاں؟ کمینی جے نہ ہووے تاں شرم کر جاندا تینوں۔ چل دفع ہو گھر۔ بے غیرت نہ ہووے تاں۔ اس کر، کوئی رشتہ لبھ، ایہدی شادی کر۔ اینوں میں ہنے ٹنگنا، ایہدا خیال رکھیں۔ ایہدا میں خیال رکھدی پئی، میں لبھ کے لے کے آئی ہاں۔ توں پریشان کوئی نہ ہو۔ انجے دو چو دیاں دے وچ نا، میں کوئی چھوہر لبھ کے نا، بھاویں میں انھا لولا کیوں لبھنا پئے، اینوں میں ٹنگ چھڈنا۔ ایہدی جدے شادی ہوندی ہے، اودے انکار بے شک بھاویں روڑیاں تے ساڑ، جدے مرضی ہیں ساڑ، پر ایہدی شادی کر، گھر وچ ہن نہیں باہر وچ۔ عزت دا جنازہ میں جیہڑا نا بچا لیا، تھوڑا حال تک کوئی نکلیا، لیکن ایہہ کڈھن تے تلی ہوئی نے۔ تیرا بھلا ہووے سمرن، تے جتھے گل ہے نا، اتھاں ہی ٹھپ چھڈ۔ توں ساڈی عزت بچائی ہے، تے مینوں ہن زبان ویکھیو تے کتنی لمی ہے، میرے نال بکواس کردی پئی ہے، میں اوہدی بھرجائی ہاں۔ ہلا چلو کوئی نہیں، خیر ہے، پر ہلے میرا سر نہیں وائی کھوتی ہے، ایہدا میں ہن دو دیاں کرساں، پایا چلیے یار۔ چل۔ آ سمرو وا۔ پیر تے آ کے مکر گئی ہے، اپنا وی کاجا رکھ لیا، سارا دھوپ اس تے مل چھڈیا۔ آئی جانو۔ ماشاءاللہ، ہن پٹھے شٹھے کھا لینے، کھلو سکون نال۔ مجھ نال مجھ کھلی ہوئی ہے۔ توں مینوں ایہہ دس، واجد نوں کی بکواس کریندی رہی؟ پہلی گل تے کہ تمیز نال بولیا۔ میں تمیز نال ہی گل کردی پئی ہاں۔ توں کی دھمکیاں دیندی رہی ہے کہ میں تیرے مگر ہاں؟ توں اوہدے مگر آ تے پہلے دس چھوڑیا کہ میں اوہدے مگر لگی ہوئی ہاں۔ مرچاں لگیاں کھلیاں؟ مینوں کیہڑی شے دیاں مرچاں؟ مرچاں تے تینوں لگیاں ہن، تاں توں باہلی ٹپی ہے، تاں توں جا کے بکواس کیتے ہن۔ اپنی زبان تے اپنے آپ نوں قابو اگے تھلے کر۔ انگل تے مینوں بڑی چڑھدی، دے لا۔ اچھا۔ رکھ کے تے ٹھکساں۔ توں لا مینوں، لا۔ ایڈی جرأت ہے تے میرے تے ہتھ چا کے وکھا۔ یار، پچھوں ہو کے کھلو۔ کی پچھوں ہو کے کھلوواں؟ توں کی کر لیسیں؟ جیہڑی گل ہائی او سن لئی نا۔ گل سن میری، واجد میرا ہے تے بس میرا ہے۔ او میرے نال ہی پیار کردا ہے۔ میں جیویں او نچاواں، او نچن کان تیار ہے۔ سمجھ آئی؟ توں چاہے جڈے پاپڑ ویل لے، تیری دال نہیں ایتھے گلن والی۔ ویہنے آں کہ دال گلدی ہے یا نہیں گلدی۔ گندے ہتھ نہ مل لا۔ ہیں، میرے گندے ہتھ ہن؟ تے گندے ہی ہتھ ہن۔ ویکھ، دوست ہو کے توں میرے نال انج کیویں کر سکدی؟ تیرے نال میں اپنے دل دی گل شیئر کیتی۔ توں مینوں تسلیاں دتیاں۔ تے توں میں تیرے گھر بیٹھی، توں اس گل دا فائدہ چاہندی پئی ہے۔ چنگا کیتا، میں جو وی کیتا نا، میں صحیح کیتا۔ کی توں صحیح کیتا؟ توں کی کر لیسیں؟ اچھا۔ کی کر لیسیں؟ میں توڑ تیرے گھر آ گئی ہاں نا، تے پتہ نہیں میں ہور کی کی کر سکدی ہاں۔ جس ٹائم ہک گھر وچ رہ کے میں واجد نال رہ سکدی ہاں نا، تے میں تیرا وی خاتمہ کر سکدی ہاں۔ شرم حیا جو کوئی نہیں ہے۔ نہیں ہے شرم حیا، مڑ گھر والے دے سامنے دیر نال فٹے منہ ہے تیری شکل تے۔ لعنت ہے تیری شکل تے، جیہڑا توں میرے کان غلط سوچدی پئی اپنی دوست کان۔ تیرے تے لعنت کونی؟ توں میری دوست ہے؟ اپنا لیول چیک کر۔ تینوں تے میں دوست منیا، پر توں اس توں بھین نوں بڑی ڈین بنی ہے، ڈین۔ او وی ہلکی ڈین کھاون والی۔ ڈین میں نہیں، توں آئی، توں جاتی پا کے ویکھ گریبان چوں۔ اچھا۔ ہاں۔ توں مینوں گریبان وکھائیسیں؟ ہاں جی۔ اچھا جی، تیری اتنی جرأت۔ پر میں تینوں نا آرام نال سمجھ۔ اپنی گریبان چ جھاتی مار، ڈین میں نہیں، توں ہے۔ اچھا، توں مینوں آہدی پئی کہ توں ڈین ہے، ہاں؟ ڈین تاں وڈی توں نکلی ہے۔ میں ڈین نکلی ہاں نا، تے ہن ویکھیں میں کردی کی ہاں تیرے نال۔ تیرے دل وچ جو آندا نا، او کر۔ مینوں ذری دی وی نو پرواہ، سمجھ آئی؟ مینوں جے پرواہ ہووے تے میں واجد نال چلاں ہی نہ آم۔ میں تے آہنی آں، سب نوں پتہ لگے۔ سنا، بندے نوں شرم آونی چاہیدی ہے۔ دیر کی ہوندے نے؟ کی ہوندے؟ پتہ ہی؟ مینوں نہیں پتہ۔ توں دس چا۔ تینوں شرم ہی کوئی نہیں۔ توں بکواس نہ کر میرے نال۔ نہ شرم ہے، نہ حیا ہے، نہ مینوں کسے دی پرواہ ہے۔ میں واجد دی آں، واجد میرا، مینوں اس گل دا صرف پتہ ہے۔ مینوں ہور دنیا دی کوئی خبر نہیں۔ اگر توں تیرے دل وچ جو آندا نا، توں او کر، مینوں کوئی پرواہ کوئی نہیں۔ تے ویہدی آں کہ واجد تیرے نال کیویں ٹر کے آندا۔ ہن نا تیرے ایتھے بورڈ لگسن، میں بورڈ لیساں تیرے۔ تیرے جیہڑے کرتوتاں تے لگی ہوئی ہے نا توں۔ توں لاسیں مینوں بورڈ؟ ہاں جی۔ واہ جی واہ۔ اے چھوٹی جہی دھمکی تے متی کی توں سمجھدی کہ میں تیرے پیراں تے ڈھے جاواں؟ اللہ دے ناں تیرا انج نہ کریں۔ میں تے آہدی آں کر۔ جو تیرے دل چ آندا او کر۔ بندے بندے نوں دس، مینوں کوئی پرواہ میں کی آکھساں؟ باجی توں لے جا، توں لے جا، لے جا۔ تیرا او تے میرے نال ہی ہے۔ توں تے میرے نال ہی ہے۔ اس کدے جانا ہے؟ توں جیڈی اگلے دن مینوں اس میں ساری گل دسی ہے۔ جیہڑی واجد دے تیرے منہ تے لگی ہے۔ اونوں وچوں کڈھ چا تے ایتھوں دل چوں کڈھ چا۔ اچھا، توں میرے دل تے دماغ گئی، توں میرے قبضہ کریسیں۔ وڈی آئی۔ کی وڈی آئی؟ میں ادھر ایہدا نک دھراں نا۔ خالے نوں میری گل وی مننی چاہیدی، میری وی اک واری ہن سننی چاہیدی ہے، مینوں مارن لگ گئی ہے۔ پرڑیو۔ نجمہ، گل سن میری۔ جیہڑا بوڑ میری بہن توں کرنا ہے نا، او توں لیا کر۔ تے ہن میں ہک گھر ویکھ کے آیا، انہاں دا چھوہر نال میں تیری شادی پکی کر کے آ بیٹھا۔ تے ہن میں تیری شادی کروں۔ میری تاں گل سن، توں انیاں پکیاں کر کے آ گیا۔ بکواس بند کر بہو، کی تیری گل سناں؟ جیہڑی سننی آ میں کہ سن لئی اے۔ ہن توں میری سن۔ بھرجائی دی توں سن لئی اے تے میری ہک وی نہیں سنی توں کہ میں کی آکھنا چاہنی میں تیرے دند کڈھ دیونے جو اگوں توں ہن بکواس کیتی تاں۔ میں بھونکدا نہیں کتی۔ میری سندی پئی توں؟ میں تیرے کی حال کرتی ہاں؟ بھئی میں اک چھوہر ویکھ کے آیا، چھوہر باقاعدہ میں نال لے کے آیا۔ خالہ، توں میرے کول تاں پچھیا نا۔ تیرے کول میں کی پچھاں؟ کی پچھاں نجمہ تیرے کولوں؟ توں انجے رشتے پکے کر کے آ گیا میرے۔ نجمہ، خدا دا ناں ہی، ہن میری من جا۔ جیہڑی توں بدنامی کراونی آ نا اگے میرے، جیہڑا توں سر نواونا توں نوا چکی ہے۔ تے ہن آ ویہندی پئی ہے۔ میری بالا کوئی غلطی نہیں ہے۔ تیری کوئی غلطی نہیں۔ توں آ میرے بدھے ہتھ ویکھ لے تے میری منت من۔ آ شادی واسطے ہاں کر دینی۔ آئی سمجھ او؟ کہ تیرے پیر پتہ آ ویکھ، آ پگڑی تیرے پیر تے رکھ۔ نہیں بالا، جیویں توں آکھسیں میں اوویں کریساں، لیکن ہک گل ذہن وچ رکھیں، ہک نہ ہک دن تینوں سچائی دا ضرور پتہ لگسی۔ اوہ، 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 اوہ۔ ہتھ منہ دھو لوی، کتنی گرمی پوندی پئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم طاہرہ بہن۔ اور بھلا ٹھیک ہے؟ میں تاں ٹھیک ٹھاک ہاں، اور؟ میں تینوں اک گل کرنی آہی۔ گل کرنی؟ ہاں جی۔ خیر دی ہووے شالا، کر گل توں۔ توں نا اپنے گھر وچ نا اک ناگن، اک ناگ پالدا پیا۔ ناگن تے ناگ؟ او بڑی مڑا سیلاب جو آیا، تے مڑ کچے دا علاقہ ہویا، کوئی کیڑا پتنگا آیا ودا ہوسی۔ میری گل سمجھن دی کوشش کر۔ تے کھول کے مینوں دس نا، کوئی مینوں پتہ لگے۔ واجد نہیں تیرا بھرا؟ ہاں۔ تے جیہڑی تیری بیوی صاحب ہے۔ ہاں، ہاں۔ انہاں دا چکر چل رہیا ہے۔ چکر چل رہیا؟ کی بکواس کریندی پئی ہے؟ بکواس نہیں، سچی آہندی پئی ہاں میں۔ سچی آہندی پئی ہے؟ نہیں طاہرہ، تینوں انج تیرا غلط خیال ہے، میرا وڈا بھرا ہے، اوہ ایہہ کیویں کر سکدا ہے؟ سمرن میری سہیلی آہی بنی ہوئی۔ اوہ میرے ول آئی، اس آکھیا میں نا واجد نوں تیرے گھر لے آونا۔ میں آکھیا چلو میں وی ویکھ لیساں، مینوں وی پتہ لگ جاسی گل دا۔ میں آکھیا لے آ۔ لیکن اوہ آئے ساڈے گھر بیٹھے رہے۔ اس توں بعد گھر گئی، اوہ دسن لگی دوئی نجمہ کہ بھئی اوندا تے ایندا چکر ہے۔ اس اوندے تے الزام لا چھڈیا ہے۔ ہاں۔ نجمہ تے۔ نجمہ مینوں کوئی گل دسنا تاں چاہندی آہی، لیکن جیہڑا نا میں اس دی ہک وی نہیں سنی۔ نجمہ بہوں اچھی ہے۔ طاہرہ، ہک گل ہے، جے اگر ایہہ گل ہوئی نا کوڑی، تے مڑ میرا پتہ وی تینوں ہے میں کی کر سکدا۔ جو مرضی کر لویں۔ تے اس بے غیرت دی میں چمڑی تروڑ چھڈنی، میں گھر جاندا پیا، اس بے غیرت دی میں لتاں بھن دیونی، شرم نہیں آیا۔ بس میں تے ایہو دسنا ہی تینوں، اگاں جو مرضی کر۔ مینوں ایہہ دس، توں ایسی عورت نال زندگی گزار سکنا ہے کہ جیہڑی کسے ہور نال پیار کریندی ہے؟ نہیں، نہیں، میں تاں زندگی گزار سکدا۔ تے میرے بھرا نوں بس بہوں وڈی غلط فہمی دے وچ اس جلد بازی کیتی ہے تے میں کسے ہور نال پیار کرینی ہاں۔ مینوں تاں آ کے نا توڑ گھر آیا تے اللہ the phone کیتا اس جنے ایتھے آ تے او منتاں کرن لگ گیا بھئی اے یار ہک کم میرا کر۔ میں کہیا دس۔ اس آکھیا توں شادی کرنی ہے؟ میں کہیا حکم کر۔ اس آکھیا میری بہن نے شادی کرنی۔ اے ہن میں ساری گل تیرے تے چھڈ دتی۔ میرا وی دل کوئی نہ، میں وی کسے ہور نال پیار کردا تے اے بہتر ہو گیا جیہڑا توں مینوں دس دتا ہے۔ لیکن میرا او یار ہے، میں اوندی چنگی بھلی عزت کردا تے لیکن اے توں اچھا کیتا جیہڑا مینوں دس دتا ہے۔ تے میں وی کسے ہور نال پیار کردا ہوں تے میں جا کے اونوں ہنے دسینا۔ اوہدے نال تسی گل کر لو۔ چلو ٹھیک ہے، میں اوندے نال کر لیساں تے کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے، توں راضی ہے؟ تسی اونوں آکھ دیوے نا کہ میں نہیں کر سکدا کہ میں کسے نال پیار کرنا۔ چلو ٹھیک ہے، میں اوندے نال گل کر دیساں، لیکن ویکھیں کوئی میری وی لاج رکھیں۔ تے اونوں آکھیں بھئی میں تاں اونوں ہاں کیتی آ، لیکن اوہدا اپنا تھوڑا جیہا کوئی مسئلہ۔ ہاں، ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، امید ہے بھئی بھالے نے منا لیسی، شاید رشتہ نہ ہووے میرا۔ چنگا نہیں کیتا۔ میں طاہرہ نوں وی جا کے مت چنگی دے کے آئی آں۔ نجمہ بولن لگی آ، اس دے ابا جپے دا مکالا چا ملیا۔ بلکہ بھرا کول مرایا تے میں کہنی کول شادی کر، او جیہڑی راہ دے وچ رکاوٹ آئی، او رل مل کے دور کر سٹنی۔ میری جانو، توں ٹینشن کیوں لینا؟ تینوں پتہ ہے نا، تیرے پچھے میں ہر او کم کر سکدی ہاں جیہڑا میں نہیں وی کیتا۔ نہیں، اس دی ٹینشن نہ لے۔ میں تیرے نال ہاں نا۔ اچھا، میں سارا کجھ ویکھ لیا۔ بے غیرت انسان، تے شرم کوئی نہیں ہوندا پیا۔ ہاں؟ کی ہویا ہے؟ چپ! بکواس نہ کر، میں دند کڈھ دیساں۔ تیری وڈی بھرجائی آ، بڑے کوئی شرم کر جاویں، کمینے انسان آ۔ کیتا کی ہے؟ توں کیوں ایڈا چیکدا پیا ہے؟ دفع ہو جا پراں، میں لتاں بھن دیساں، گندی نہ ہووے تاں۔ تیرے تمیز کر، تیرے شرم نہیں آ، شرم نہیں آتی؟ تیرا تاں گھٹ بھرنا، ہاں؟ تو میرا سر نہیں واہیا ہویا تیرا۔ میرا گھٹ بھرسی۔ اوئے ہائے رے، میرے بھرا نوں کجھ ہو گیا۔ اوئے ہائے رے، ہائے ہائے، اوئے ہائے رے۔ کی ہویا ہے؟ پتہ نہیں، آیا کہ پانی دیو تے لما کتھے تے اصل ساہ ہی کوئی نہیں پیا۔ اوئے ہن تاں میرے کول یار آندا پیا، میں گھر جاندا پیا۔ ہائے، میں تے اجڑ گئی ہاں، گیلانی۔ اچھا، ایہہ پہلاں۔ اے ڈاکٹر نوں سدو۔ پہلاں میرے نوں کوئی پیندا تے ڈاکٹر نوں سدو۔ ہسپتال لے جاؤ۔ ایہہ تاں مر گیا، ہسپتال اینوں کتھے لے جاؤں؟ کی ہویا میرے بالے نوں؟ بالا مر گیا۔ توں، تیری وجہ توں سارا کجھ ہویا۔ تساں میرے بھرا نوں ماریا، مینوں پتہ ہے۔ اسی ماریا میرا گھر۔ بالا۔ اینوں اٹیک نہیں ہویا۔ بالا۔ ایدوں ویکھ، گل اچ ایندے اج دوپٹہ جیہا توں گھتی ہویا۔ سارا عورت دی وجہ توں ہویا۔ نہیں، نہیں، نہیں۔ میں اگے وی ایہہ گلاں سندا ہاں کہ توں ایندے خلاف ہے۔ او نہیں، میں بھرا نوں کیوں مارنا؟ اللہ دی قسم، میں بھرا نوں نہیں ماریا۔ اے اٹیک ہویا اس نوں۔ اٹیک ول ہو جاسی۔ ٹینشن کیوں لئی؟ کوئی غلطی نہیں، مینوں پتہ، میں پانی پیواون لگی ہاں۔ ایہنوں تے اچانک درد ہوئی ہے، پیدا مینوں درد ہوندی پئی۔ کجھ وی نہیں، بالا ٹھیک ہے۔ انہاں دوواں دی غلطی ہے۔ انہاں میرے بھائی نوں قتل کیتا ہے۔ تساں قتل آئی ہو، تساں میرے بھائی دا قتل کیتا ہے۔ ایہدا دماغ ہل گیا۔ پاگل تے نہ ہو گئی نجمہ، کی بکواس کردی پئی ہے توں؟ دماغ نہیں ہلیا، ایہہ صحیح ہے، اوہ سچ پئی آہندی ہے۔ قسم رب دی، بڑی پلاننگ توں کیتی۔ دیکھ لے، کنج گیم کھیڈ کے آئی ہاں، چکا چھٹ گیا میرا۔ سپ وی مر گیا، لاٹھی بچ گئی، سارا الزام انہاں تے پا گیا۔ ہاں۔ ہن توں تے میں چھٹے ٹکے، چل ہن اساں آپاں مرضی کرساں۔ چل چلیے۔ یار۔ توں کی کر سکے؟ ایویں کسے تے دوش نہیں دیوندا۔ گل سن، تے میرا وی بھرا، مینوں وی اتنی تکلیف ہے۔ سارے تھیں دے وچ ہلی کھلوتی، میں ماریا، میں نجو کیوں مارنا؟ تے سمرو کدے؟ سمرو تے روڑی تے نظر آمسی۔ تے کدے سمرو؟ اس میرے بھرا نوں قتل کر سٹیا۔ تیرا یار نہیں، تیرا بڑا دوست بنیا ہویا علی، اوہدے نال وگ گئی ہے۔ کون؟ تیری عزت خراب کر کے وگ گئی ہے۔ سمرن؟ ہاں۔ ہن لبھیندا رہویں ساری زندگی، بھرا نوں وی تے سوانی نوں وی۔ بھرا تے اگلے جہان وگ گئی ہے۔ دھیان ہی سی میرا نا۔ توں کی کر سٹیا؟ میرا بھرا ہی مر گیا، توں آپ ہی وگ گئی ہے۔ نہیں، اینوں تھانے نہیں دینا۔ اینوں اوتھے جا کے بنھ چھڈنے، بہوں ظالم بندہ ہے۔ تے عبرت دا نشان اینوں بناونا ہے اساں۔ اے بدھا رہسی اوتھے کتے دی۔ لے چل۔ چل نا۔ او ظالم ہو۔ ہن ساری سمجھ لگی؟ لگ گئی۔ توں غریب کر کے پئی آہنی اینوں کھول۔ اس لعنتی نوں میں کھولاں کیویں؟ اے تاں قاتل ای ہے، قاتل ای۔ اللہ دے اگے توبہ کیتی کر، نہ ظالم کریں تے نہ ظالم دے پیش کریں۔ اس کی کم کیتا؟ اس سوانے ایہدے ہتھوں بھرا نوں قتل کروا کے تے آپ اگاں بیلی نال اڈ گئی۔ ہن کھولاں اینوں؟ نہیں۔ ہیں؟ نہیں۔ ویکھ ہن ویہدا ویکھ قاتلی، آ توں۔ اچھا، چھوڑ اینوں۔ ہن چلیے۔ بھج آ، لعنتی دی اکھ ویکھ توں۔